اور نبی علیہ السلام نے فرمایا الدنیا سجن المؤمن و جنت الکافر، دنیا اے جڑی ساری دنیا دا نظام ہے کافر واسطے انجے جویں جنت ہے تے مومن واسطے قید خانہ ہے۔ وہ تے سمجھدا ہے کیڑے ویلے ایتھوں جان چھٹے تے رب نال جا کے ملاقات کر لواں۔ یعنی انبیاء علیہم السلام اللہ نال ملاقات فرما لیندے نے۔ اے انبیاء دی بے ادبی گستاخی تے توہین نہیں، بہت سارے اللہ دے پیارے نے جنہ دے بارے اللہ نے اس لفظ دا قرآن پاک دے اندر انتخاب فرمایا اور اس لفظ نو استعمال فرمایا۔ آج ذرا غور فرمانا، اللہ ذوالجلال والاکرام دے ایک بڑے پیارے نبی نے سیدنا حضرت عیسیٰ علیہ السلام، اللہ جتھے جتھے تیرے پیارے لیٹے نے انہاں تے رحمت دیاں بارشاں نازل فرمانا۔ ذرا قرآن دے الفاظ تے غور فرمانا، جناب عیسیٰ علیہ السلام نو اللہ نے اپنی خاص قدرت کاملہ نال اور اپنے خاص کلمے نال عیسیٰ علیہ السلام نو پیدا فرمایا، اور جدو آپ اپنی والدہ محترمہ دا دودھ پی رہے نے، قوم دے لوگ طرح طرح دیاں گلاں کر دینے پہ تے جناب عیسیٰ علیہ السلام فرماندے نے، اللہ ذوالجلال فرماندے نے جناب عیسیٰ اپنی قوم نو مخاطب کر کے فرماندے نے انی عبداللہ میری ماں دے خلاف بد زبانیاں کرنے والوں، میری والدہ تے بہتان لگانے والوں، میری ماں دے خلاف زبان چلانے والوں، گل سن لو، فرمایا قال انی عبداللہ، میں تے اللہ دا بندہ واں۔ کیا میں تے اللہ دا بندہ، سپارہ 16 تے سورت دا نام ہے سورہ مریم، فرماندے نے انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکن اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا۔ میں قرآن تیری عظمت تو صدقے جاواں، آگے کی آندے نے وَبَرًّا بِوَالِدَتِي وَلَمْ يَجْعَلْنِي جَبَّارًا شَقِيًّا وَالسَّلَامُ عَلَيَّ، میرے تے اللہ دی طرفوں سلامتی ہے، وَالسَّلَامُ عَلَيَّ یوم ولدتُ، جدن میں پیدا ہویا ہوں، یوم ولدتُ و یوم اموتُ، تے جدن میں دنیا تو جانا، یعنی جدن میں موت نہ ہمکنار ہونا، و یوم یبعث حیا۔ اے جناب عیسیٰ علیہ السلام اور ادھر جناب یعقوب علیہ السلام اپنے بیٹیاں نو اکٹھیاں فرمایا، تے بیٹیاں نال ہم کلام نے اللہ ذوالجلال دے نبی فرماندے نے ام کن، تو قرآن نے نقشہ کھچیا، ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت، ایتھے بھی اُنہی
لفظاں دا انتخاب کیتا ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہا واحدا و نحن لہ مسلمون۔ جناب یعقوب علیہ السلام قرآن کہہ رہا ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت، یعنی جدو اللہ نال ملاقات دا ویلا قریب آیا، موت دا ویلا قریب آیا تے اپنے بیٹیاں نو فرماندے نے ما تعبدون من بعدی، اور کاموں کی والو سانو تے فکر ہے نا اولاد دے جائیداد دی فکر ہے، انہاں دے کارخانیاں تے فیکٹریاں دی فکر ہے، انہاں دے مربیاں دی فکر ہے، انہاں دے دنیا تے مال و زر تے سیم و زر دی فکر ہے۔ اللہ دے نبی نو اپنی اولاد دے عقیدے دی فکر لگی ہے، ما تعبدون من بعدی، اور پیاریو میرے تو بعد عبادت کی دی کرو گے، تے بیٹے بھی تے آخر نبی دے دینا آندے نے نعبدو الہک نعبدو الہک، اسی ابا جی اسے ہی الہ دی عبادت کرانگے جیڑا تو اڈا الہ ہے اللہ اللہ۔ اے جناب یعقوب علیہ السلام نے ایک اور رب دے نبی نے اتھے بھی اللہ نے ایک ہوئی لفظ استعمال فرمایا، اور بڑے برگزیدہ نبی سیدنا حضرت یوسف علیہ السلام نے اپنے رب نال گلاں کر دے نے مالک دے سامنے عرض کر دینے رب قد آتیتنی من الملک، رب دا شکریہ بھی ادا کر دینے پہ رب قد آتیتنی من الملک وعلمتنی من تعویل الاحادیث فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ۔ بڑیاں پیاریاں گلاں نے جناب یوسف علیہ السلام دیا، رب اے میرے رب قد آتیتنی من الملک، اللہ میں تیرے کولوں سوال نہیں کیتا منگیا نہیں، قد آتیتنی من الملک، اللہ تو میرے تے مہربانیاں کیتیاں تے مینوں حکومت عطا فرما دیتی ہے، رب قد آتیتنی من الملک، عرشاں والے اب بن منگے میں نو مصر دا بادشاہ بنا دیتا ہے، تے نمبر 2 وَعَلَّمْتَنِي مِن تَعْوِيلِ الْأَحَادِيثِ، تے سونیا تو میرے تے اے بھی مہربانی فرمائے کہ مینوں خواباں دی تعبیر دا علم بھی آپے سکھلا دیتا ہے، وَعَلَّمْتَنِي مِن تَعْوِيلِ الْأَحَادِيثِ فَاطِرَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ، اے میرے مالک آسمان بنان والا بھی تو ہے تے زمینہ بنان والا بھی تو ہے، فاطر السماوات والارض، اگے کیے انت ولی فی الدنیا والآخرہ،
انت ولی فی الدنیا والآخرہ، اللہ دنیا تے بھی تو ہی میرا دوست ہے تے آخرت نو بھی سونیا تو ہی میرا دوست ہوئے گا۔ انت ولی فی الدنیا والآخرہ۔ ہن اگے کی آندے نے؟ توفانی مسلمان، اقتدار تو آپ عطا فرمایا، اے میرے مالک خواباں دی تعبیر تساں آپ عطا فرمائیے، تے اے عرشاں والے ربا ہن میں تیرا نبی تیرے کولوں ایک دعا کر رہا ہوں، ایک گزارش کر رہا ہوں، توفانی مسلمان۔ اللہ جدو مینو اپنے کول بلائے توفانی مسلمان، اللہ جدو مینو فوت کرے تے اپنا فرما بردار کر کے اپنے کول بلائی۔ یہ عاجزی ہے نبی دی انکساری، نبی دے ہندہ ہی رب دا تابعدار تے فرما بردار ہے۔ عطائے لگا اللہ ذوالجلال نے اپنے اینا پیاریاں واسطے ان الفاظ دا انتخاب فرمایا، اینا دا استعمال فرمایا، اور جدو کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم دیواری آئے، اللہ ذوالجلال نے میرے نبی تے قرآن پاک نازل فرمایا، فرمایا وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدِ أَفَإِن مِّتَّ فَهُمُ الْخَالِدُونَ۔ پیارے پیغمبر علیہ السلام، آپ جیسی ہستی میرے نبی تو پہلا اللہ دے پیارے تشریف لے آئے، اپنے اللہ دے ہاں تشریف لے گئے، ملاقاتاں کیتیاں، بڑے بڑے نیک آئے، متقی آئے، پرہیزگار تے عبادت گزار آئے، اور کاموں کی والیوں اے تے جان دے پہچان دیو نا کہ موت ایسی اٹال حقیقت ہے کہ اس موت نے کدی کسے دیاں لوڑا نہیں ویکھیاں، اور پتا دے میرے مصطفیٰ نالو زیادہ دنیا تے والا کدیاں ضرورتاں ہو سکدیاں نے، لیکن اللہ ذوالجلال نے اپنے محبوب نو بھی بالآخر اپنے کولی بلا لے آئے۔ اے موت کسے نو نہیں چھوڑ دیجے، اے موت کسے نو نہیں چھوڑ دیجے، چن چن کے کلیاں توڑ دیجے، اے موت کسے نو نہیں چھوڑ دیجے، چن چن کے کلیاں توڑ دیجے، مکھ پیارے والوں موڑ دیجے، کہو لا الہ الا اللہ، اور 10 ابراہیم خلیل کتھے، ذرا پیچھے نظر مار خا، 10 ابراہیم خلیل کتھے، موسیٰ بن عمران کلیم کتھے، تے ساڑھے نبی رؤوف رحیم کتھے، کو لا الہ الا اللہ۔ کائنات دے امام علیہ السلام آپ نے 13 سال مکہ پاک دے اندر اعلان نبوت فرمایا، لوگانو اللہ دا پیغام سنایا، دعوت حق تو آشنا فرمایا، اور مکہ پاک دے اندر کیڑا دکھ ہے جڑا میرے پیغمبر نے برداشت نہیں کیتا، کوئی گالیاں کٹ دے، کوئی پتھر مار دے، کوئی نبی پاک دے گل پاک دے اندر کپڑے پاک کے وٹ چاڑ دے، کوئی میرے نبی دے ہائے رستے دے اندر گڑے کھود دے، کوئی آپ دے رستے دے اندر کانٹے بچھا رہا۔ 13 سال تک میرے پیغمبر نے مکے والیاں دے
دکھ تے ازمائشاں تے پریشانیاں برداشت کیتیاں، بالآخر رب العالمین فرماندے نے سونیو ہن مکہ چھڑ دیو مدینے چلے جاؤ۔ نبی پاک علیہ السلام مدینہ پاک تشریف لے گئے۔ دشمن ایڈا بدبخت تے ایڈا کمینہ دشمن ہے، انہاں مدینہ پاک دے اندر بھی نبی پاک نو امن نال، چین نال، آرام نال، سکون نال نہیں رہن دیتا۔ کدی بدر دی جنگ ہے، کدی احد دی جنگ ہے، کدی حنین دی جنگ ہے، کدی خیبر دی جنگ ہے، کدی کوئی یعنی پیغمبر علیہ السلام اور نبی پاک علیہ السلام دے صحابہ اسے ہی پریشانی دے اندر رہ، ادھروں نہ دشمن حملہ کر دے وے، ادھروں نہ دشمن آ جائے، ادھروں نہ مخالف حملہ کر دے وے۔ یعنی میرے پاک پیغمبر علیہ السلام نو مدینہ پاک دے اندر بھی سکون نال زندگی نہیں گزارن دیتے۔ پر سونےوں میں قربان جاواں تواڈی عظمت تے تواڈے غلاماں تو جنہ دشمن دی ہر سازش دا مقابلہ کیتا تے اللہ دی توحید دے پرچم لہرا دیتے نے۔ بالآخر حالات بدلے، جس مکہ پاک وچوں میرے آقا علیہ السلام نو رات دی تاریکی اندر نکلنا پیا، مکہ چھڑنا پیا، اللہ ذوالجلال نے اپنے نبی نو فاتح مکہ بنا کے دوبارہ مکے دے اندر داخل فرمایا۔ نبی فاتح مکہ بن کے آئے نے، اور نیرا مکے دی فتح صرف مکے دی فتح نہیں بلکہ انج سمجھو سارا عربی نبی نے فتح کر لے آئے۔ کائنات دے امام علیہ السلام ایک فاتح دی حیثیت نال، ایک حاکم دی حیثیت نال، ایک حکمران دی حیثیت نال آج مکہ پاک دے اندر آپ تشریف لے آ چکے نے۔ آپ علیہ السلام دے صحابہ، آپ دے غلام بھی مکے آ چکے نے، تے ہن آپ پیغمبر علیہ السلام فتح کرن تو بعد جدو واپس تشریف لے گئے آخری حج کرن واسطے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ہن حالات کچھ نہ کچھ موت دل ہو گئے انہیں آ جا کے ساریاں سازشاں دے جال مکے جو بنے جاندے سن تے مکہ رب نے میرے نبی دے ہاتھ تے فتح فرما دیتا ہے۔ نبی پاک علیہ السلام نے ہن آخری حج فرمانا تے عام نبی پاک نے اعلان فرما دیتا ہے۔ آپ فرما دینے میں حج کرنا چاہنا، جڑا حج کرنا چاہتا میرے نال جانا چاہتا تیاری کر لو۔ صحابہ تیاریاں کر دینے بے تے ذرا اندازہ فرماؤ گا کیسا پیارا منظر ہوئے گا۔ کائنات دے امام علیہ السلام نے نال میرے نبی دے صحابہ نے تے آ کے نبی پاک دے غلامہ نے ذوالحلیفہ تو احرام بن لینے۔ ہن غور کرو ذرا تصور دی نظر نہ ویکھو ہاں کہ اینا وڈا اجتماع تے قافلہ ہے، اینا سارے آنے چٹیاں چادراں لک بنیاں نے تے ایک ایک چٹی چادر اوپر لئی احرام بنیا تے میرے پاک پیغمبر علیہ السلام دی قیادت دے اندر اے سارے کہہ رہے ہیں لبیک۔ کیسی فضا ہوئے گی کہ اس فضا دے اندر نبی پاک تے نبی دے غلاماں دے اے ترانے گونج دینے وے لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک۔ مفسرین لکھ دینے کہ
نبی پاک مختلف موقعوں تے نا اپنی زبان نبوتوں ایسے کلمے ایسے جملے ارشاد فرماندے کہ جدے تو اندازہ ہوندا سے کہ اللہ دے پاک پیغمبر شاید ہن زیادہ دیر تک دنیا تے تشریف نہیں رکھن گے، حج کرن واسطے جا رہے ہیں۔ میرے پاک نبی طواف فرمایا، زمزم پیتا، مقام ابراہیم تے نوافل ادا فرمائے نے، پھر آپ منا تشریف لے گئے نے، منا چو عرفات چلے گئے نے، تے جدو عرفات پہنچے نا تے اے جڑیاں سوچاں سنوی مستقبل دے اندر جو نبی پاک مختلف موقعوں تے گفتگو فرماندے نے، پتہ نہیں یہ دا انجام کی ہوئے گا، اور او دے یقین دی حد تک اللہ ذوال جلال نے قرآن نازل فرما دیتا ہے، فرمایا الیوم اکملت لکم دینکم، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اے میرے پیغمبر آج اساں تہاڈا دین تہاڈے تے مکمل فرما دیتا ہے، اساں اپنی نعمتاں دا تواڈے تے اتمام فرما دیتا ہے۔ اے وہی وجہ صحابہ دے اندر خوشی دی لہر دوڑ جاندی ہے، لو آج ساڈے تے ساڈا دین مکمل ہو گیا، نہ عیسائیاں نو اللہ نے انج مخاطب کیتا، نہ یہودیاں نو اللہ نے انج مخاطب کیتا۔ اسی کڈے خوش نصیب ہاں، ساڈے نبی نو رب نے کہہ دیتا سونیا میں تواڈا دین تواڈے تے مکمل فرما دیتا ہے، اپنی نعمتاں دا تواڈے تے تمام فرما دیتا ہے۔ اے کوئی تے وجہ ہے ابو بکر دیاں اکھاں چو آنسو نے، ابو بکر ایتھے رون والی تے اکھاں چو آنسو بہان والے، کیڑی گل نبی نے فرمائی ہے، فرماندے نے ساتھیو پتہ دینا اللہ ذوال جلال نے نبی پاک نو مبعوث فرمایا کادے واسطے؟ اللہ فرماندے نے والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا۔ اللہ ذوال جلال نے نبی پاک نو پیجیا دین نو دوسرے دینہ تے غالب کیتا جائے، اے دا مطلب اے وے جے دین پورا ہو گیا تے نبی پاک دیاں لوڑاں بھی پوریاں ہو گئیاں نے، جے دین مکمل ہو گیا پیغمبر علیہ السلام دے دنیا تے آن دا مقصد بھی پورا ہو گیا، اے دا مطلب ہے کہ شاید ہن اللہ دے نبی زیادہ دیر ساڑے اندر نہ رہ سکر، اور ایک ہوئی وجہ آقا مدینہ پاک واپس تشریف لے آئے نا، میرے پاک پیغمبر تے اللہ دا قرآن نازل آجڑی ابتداج میں سورہ مبارکہ پڑھی ہے، اللہ فرمان دے نے اذا جاء نصر اللہ والفتح، سورت جدو نازل ہوئی نا نبی پاک علیہ السلام فرماندے نے انج لگ دے جویں موت دا سنیا آ گیا ہے، انج لگ دائے جی میں واپسی دا پیغام آ گیا، اللہ نال ملاقات دا پیغام آ گیا، اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس یدخلون فی دین اللہ افواجا۔ اے میرے محبوب پیغمبر جی حالات بدل گئے نے، دن بدل گئے نے، دن صدا ایک جیسے رہندے، صدا حالات ایک جیسے نہیں جے رہندے۔ اے میرے محبوب جی او دن گئے
جدوں ایک ایک نو اللہ دا پیغام سنان دے سو او دن بیت گئے جدوں ایک ایک دو دو نو جا کے اسلام دی دعوت دین دے سو اور نہ دے سامنے اللہ دا پیغام رکھ دے سو کہ تو چھڑکاں پیندیاں کہ تو مصیبتاں آوندیاں کہ تو ماراں پیندیاں اے میرے پیاریا محبوبہ او دن گزر گئے نے ہن حالات نے پلٹا کھا دے وارا ایت الناس ہن تسی لوکاں نو ویکھو گے یدخلون ایک دو تین چار نہیں یدخلون فی دین اللہ افواجا ہون سونے فوجاں دیاں فوجاں تیرے دین وچ داخل ہوندیاں جان گیا ہون جماعتاں دیاں جماعتاں تیرے خادم تے تیرے غلام بندے جان گے ایتھوں اندازہ ہو گیا ہون شاید اللہ نال ملاقات دا ویلا قریب آ گیا پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی ایک اور موقع آیا تے ایتھے بھی پیغمبر نے کچھ اشارہ کنایا فرمایا جدو حضرت معاذ رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے معاذ میں یمن دا تینوں مبلغ بنا کے بھیجنا چاہنا جی اللہ دے پیارے نبی میں حاضر ہاں جناب معاذ یمن جان دیاں تیاریاں فرما رہے حیران ہو گے کائنات دا امام دو جہان دا سردار تے جگاں دے ویر رب دے حبیب علیہ السلام نے حضرت معاذ نو یمن بھیجن لگے نے یمن جاندے ہاں معاذ گھوڑے تے بیٹھے نے تے آمنہ دے نال آمنہ دے در یتیم نال ٹر دے جا رہے نے معاذ گھوڑے تے نے سواری تے نے پیارے پیغمبر علیہ السلام نال نال پیدل تشریف لے جا سونیو میں غلام ہاں تسی آقا ہو میں صحابی ہاں تسی نبی ہو آقا میں تو اڈا خادم ہاں حضور تسی سوار آپ فرماندے ہوں گے معاذ تو ساڈا مہمان ہے یمن دی طرف جو جا رہے ہیں انج مدینہ پاک تو باہر نکل گئے تے میرے آقا علیہ السلام معاذ نو یمن دے رائے پان لگے تے آخری ملاقات دے موقع تے آپ فرماندے نے معاذ یار ہون جدوں کدی واپس آئیں گا یا میری مسجد ویکھیں گا یا میری قبر ویکھیں گا ہن جدوں کتے واپس آئیں گا یار نبی دے غلام تے نبی دے چہرہ تک دیا نہیں سن رج دے معاذ ہن جدوں کدی آئیں گا شاید میری ملاقات نہ ہو سکے میری مسجد تے میری قبر تے ہی آئیں گا معاذ دیاں چیخاں نکل جاندیاں نے معاذ دیاں ڈیکراں نکل گئیاں کدی یمن دیاں لمبیاں مسافتاں وال ویندے نے کدی مڑ مڑ کے آمنہ دے لال دا چہرہ پاک ویندے نے کہ مصطفیٰ پیارے پیغمبر علیہ السلام نو شاید ہن زندگی اندر منو دوبارہ ویکھنا نصیب نہ ہوئے تے پھر میرے بھائی پیارے پیغمبر علیہ السلام ایک دن پچھلی رات ویلے حضرت ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا آپ دے حجرہ پاک دے اندر یعنی ماں عائشہ صدیقہ دے کار رہن دی واری مصطفیٰ دی نبی پاک پچھلی رات اٹھے تے آپ جنت بقی دی طرف تشریف لے جاندے نے جا کے اپنے صحابہ واسطے دعاواں فرماندے نے پہ تے انج لگدا خادم غلام نالے آندا انج لگدا سی جی میں مصطفیٰ کسے نو الوداع کہندے نے پہ انج لگدا سی
جی میں مصطفیٰ کسے نو الوداع فرما رہے ہیں، دعاواں کیتیاں، آپ واپس تشریف لے آئے تے ماں جی عائشہ صدیقہ دی کیفیت ایوے سر نو ذرا درد ہے، تکلیف ہے تے ماں جی عرض کر دیا نے سونےوں آج میرے سر نو بڑی تکلیف ہے، سر نو بڑی درد ہے تے آپ فرما دے نے بل آنا واراسا عائشہ اپنی چھاڑ آج تے میرے سر نو بھی بڑی تکلیف ہے، تینو بھی ہے تے عائشہ آج میرے سر نو بھی بڑی تکلیف ہے، آج جیڑی درد سر نبی پاک نو شروع ہوئی ہے اے دردی مرض الموت دی شکل اختیار کر جاندی ہے، نال تیز بخار آنا شروع ہو جاندہ ہے۔ 29 سفر نو آپ علیہ السلام دی طبیعت خراب ہونا شروع ہوئی ہے، یعنی حج کر کے نبی پاک واپس مدینہ پاک آئے نے، ذوالحج محرم تے سفر تیسرا مہینہ تیسرے ماہ دی 29 تاریخ یعنی 29 سفر نو نبی پاک علیہ السلام دی طبیعت دے اندر کچھ نکاہت کو تکلیف آپ محسوس فرما رہے ہیں تے اے تکلیف بڑھ دی جا رہی ہے، بخار تیز ہندہ جا رہی ہے، طبیعت بے چین ہندی جا رہی ہے۔ پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی مختلف بیویاں آپ دیاں جیڑیاں ازواج مطہرات نے باوجود تکلیف دے اللہ دے پاک پیغمبر علیہ السلام اپنیاں بیویاں دیاں جیڑیاں واریاں مقرر فرمائیاں نے، آج حفصہ دے کر، آج جویریہ دے کر، آج میمونہ دے کر، آج زینب دے کر، واری واری آقا تشریف لے جا رہے نے، پر جتھے جاندے نے آپ فرما دینے آج کدے گھر میں ٹھہرنا، آج کدے گھر ٹھہرنا، کہ نبی پاک دیاں بیویاں سمجھ گئیاں اللہ دے پاک نبی عائشہ دے گھر رہنا چاہندے نے۔ عائشہ نال محبت ہی مصطفیٰ دی کچھ انوکھی ہے، ساریاں بیویاں نے بخوشی اجازت دیتی، میرے پاک پیغمبر سیدہ عائشہ دے حجرہ مبارک دے اندر مستقل آپ ٹھہر گئے، اور صحابہ پریشان نے کل 13 یا 14 دن یعنی 29 سفر نو آپ دی تکلیف دا آغاز ہویا تے 12 ربیع الاول ایک بات ذہن چ رکھو آپ دی ولادت دے اندر اختلاف ہے، کوئی آندہ آپ 9 نو پیدا ہوئے نے، کوئی آندہ نبی پاک 12 نو پیدا ہوئے نے، کوئی آندہ نبی پاک 10 محرم نو پیدا ہوئے نے، کوئی آندہ نبی پاک 8 ربیع الاول نو پیدا، یعنی آپ دی پیدائش وچ اختلاف ہے لیکن آپ دی وفات وچ اختلاف ہے، کوئی اختلاف نہیں۔ تمام مفسرین دے بقول بل اتفاق اللہ دے پاک پیغمبر علیہ السلام 12 ربیع الاول نو آپ دنیا تو رخصت فرما گیا نے۔ میں ایک بات عرض کرنا چاہنا تے رب دا واسطہ دے کے کہنا چاہنا کہ پیغمبر علیہ السلام جس دن دنیا تو رخصت فرما گیا نے، ذرا اپنے اردا گرد ماحول دا جائزہ تے لئیے کہ اسی کس حد تک پہنچ گئے ہیں محبت مصطفیٰ دا نام لے کے کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے احکامات نو سرے بازار مزاق دا نشانہ بنایا جا رہا ہے۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ۔ ملتان دے اندر ایک خبر چل رہی ہے، انہاں کہا جی حور اتر آئی ہے، پری اتر آئی ہے، مصطفیٰ نال محبت کا، اور نبی پاک تے پردے دا حکم تے آرڈر دے رہے ہیں، خدا را کس پاسے اسی ٹر پہ ہیں، نبی پاک علیہ السلام دے احکامات نو پسے پشت ڈال کے دعا کرو اللہ نبی پاک نال سچی محبت عقیدت نصیب فرما دے۔ پیارے پیغمبر علیہ السلام دی طبیعت اور زیادہ بے چین ہو رہی ہے، تکلیف نکاہت بڑھ دی جا رہی ہے،
نبی پاک حضرت ماں جی عائشہ صدیقہ دے حجرہ پاک دے اندر نے تے نبی پاک دی طبیعت جدو زیادہ نکاحت پیدا ہوئے آپ نے وضو فرمایا تے وضو دے بعد آپ تے غشی طاری ہو گئے، پھر وضو فرمایا پھر غشی طاری ہو گئے تے بالآخر نبی پاک نے آرڈر دیتا، آپ فرماندے نے مرو ابا بکر مرو ابا بکر فلیصلی بالناس، ابو بکر نو آکھو پھر جماعت ہی کروا دے وے۔ ماں جی عائشہ عرض کر دیا نے ابو بکر بڑے ہی کمزور، بڑے ہی نرم دل، بڑی نرم طبیعت والے نے، ابو جی تواڈے مصلے تے کھڑے نہیں ہو سکن گے، اللہ دے نبی جی جناب عمر نو آرڈر فرما دیو، آپ فرما دینے مرو ابا بکر فلیصلی بالناس، ابو بکر نو یا کو جماعت کروائے، اینج صفاں بن گئیاں نے، ابو بکر مسلے تے کھڑے نے، مسلے تے کادا کھڑے نے، صحابہ دیاں ڈیکران نکل جاندیاں نے۔ آج نبی پاک دا مسلح خالی نظر آ رہا ہے، پیارے پیغمبر علیہ السلام تشریف نہیں لے آ سکے، تقریباً 17 نمازاں نبی پاک دی زندگی مبارک دے اندر جناب ابو بکر نے میرے پاک پیغمبر دے مسلح پاک تے کھڑے ہو کے پڑھائیاں نے۔ اللہ اللہ حضرت ماں جی عائشہ فرمان دیا نے پیغمبر علیہ السلام دے دنیا تو جان دے اور زیادہ دن قریب آ رہے تے آخری جیڑی رات ہے اس رات دی عجیب کیفیت ہے، اس نبی دا گھر جے کاموں کی والے ہو، اس پیغمبر دا گھر ہے کہ جیڑا نبی اشارہ کرے اللہ دنیا دیاں دولتاں میرے نبی دیاں قدمیں چ ٹھیر کر دے وے، اس نبی دا کارے تے ماں جی عائشہ فرمان دیا نے آج نبی پاک دا دنیا تے آخری دن آخری رات میرے گھر دے اندر گزار رہیاں نے، فرمان دیا نے نہ ساڈے گھر تیل ہی دیوے چ پان واسطے تے نہ تیل جوگے پیسے ہی نے، چراغ جلان واسطے نہ تیل تے نہ تیل چو جلان واسطے پیسے ہی نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی زوجہ ساڈی اماں جان نال دی گوانڈن کولوں ادارا تھوڑا جا تیل منگیا، فرماندیاں ہون گیاں نی مینوں تھوڑا جنہ تیل ہی ادارا دے دے، میں چراغ جلا کے اپنے محبوب دا رج رج کے دیدار تے کر لما۔ آخری رات دنیا تے میرے آقا علیہ السلام گزار رہنے، فجر دی نماز دا ٹائم ہویا، انج مسجد نبوی چ صفاں بنیا نے، مسجد نبوی کھچا کھچ صحابہ نہ پریے، جناب ابو بکر مسلے تے کھڑے نے، حدیث پاک دے اندر موجود ہے، ماں عائشہ صدیقہ دے حجرہ مبارک چو مسجد دی طرف جیڑا دروازہ تے کھڑکی کھول دیے، انج نبی نے پردہ ہٹا کے تے صحابہ وال نظر ماریاں تے میرے آقا علیہ السلام مسکرا پہنے، اللہ میں دن رات محنت کر کے اے تیرے دین دے غلام تیار کیتے نے، میرے محبوب ویکھ کے آندے ہوں گے پھلا پھولا رہے یا رب یہ چمن میری امیدوں کا، جگر کا خون دے دے کر یہ بوٹے میں نے پالے ہیں۔ میرے پاک نبی نے انج پردہ پیچھے ہٹایا، صحابہ دیاں نظراں اٹھ پئیاں، محبوب دا چہرہ تک دینے آندے نے انج لگدا سی جویں ریلوے چ کھلا اللہ دا قرآن پیا ہوندا ہے۔
اج حسین تے نازنین چہرہ میرے پاک پیغمبر علیہ السلام دا قریب سی۔ حضرت ابو بکر انج پیچھے ہون لگ پے پچھلے پیری کہ میں صف دے اندر چلا جاواں۔ اللہ دے پاک نبی جماعت کران واسطے تشریف لے آ رہے ہیں۔ آپ نے اشارہ فرمایا اپنی اپنی جگہ کھڑے رہو، نماز پڑھو۔ نبی پاک نے پردہ دوبارہ گرا دیتا۔ ہن اس تو بعد میرے پاک نبی مسجد تشریف نہیں لے آ سکے۔ ماں جی عائشہ فرماندیا نے میرے پاک پیغمبر علیہ السلام انج میری گود اندر اپنا سر مبارک رکھیا ہویا تے آسماناں دی طرف نبی پاک نے اپنا ہاتھ مبارک اٹھایا تے آپ فرماندے نے اللہم بالرفیق الاعلی، اللہم الرفیق الاعلی۔ ادھروں جناب جبرائیل علیہ السلام آئے نے، آ کے عرض کر دینے سونےو بار دروازے تے ملک الموت آگے کھڑائے تے عرش والے نے فرمایا سی ملک الموت بغیر اجازت دے میرے محبوب دے ویڑے نہیں ہو داخل ہونا، سونےو اجازت دیو تے اندر آ جائے۔ آپ فرما دینے جبریل میں تے اللہ دی ملاقات دا منتظر ہاں۔ ملک الموت نو اجازت ملی اندر تشریف لے آندے نے۔ میں آج ایک سیرت دی کتاب دیکھ رہا سا، آ کے نبی پاک نو سلام پیش کر دائے، عرشاں والے نے سونےو پیغام بھیجیا رہنا چاندے ہو تے ساڑے والوں اجازتاں نے تے جے جانا چاندے ہو اللہ تواڈی ملاقات دا انتظار فرما رہے ہیں۔ آپ فرما دینے ملک الموت جو اللہ نے حکم فرمایا رب دا آرڈر پورا فرما۔ ادھروں میرے آقا علیہ السلام دیاں ملک الموت نہ گفتگو ہو رہی ہے تے جناب جبریل آندے نے السلام علیکہ یا رسول اللہ۔ سونےو اج میرے بھی دنیا دے سفر مک گیا نے۔ اللہ دے پیارے نبی جی میرے دنیا دے سفر مک گیا نے، میری آمدی تواڈی ملاقات واسطے۔ ادھروں سیدہ فاطمہ بار بار آ کے عرض پیاں کر دیا نے ابو جی انج لگدا بار دروازے تے کوئی تواڈی خبر لین واسطے آیا۔ آخری وقت آخری سفر دیاں آخری تیاریاں نے میرے آقا علیہ السلام نے سنیا کل کے پیغام پیج کے آپ فرماندے نے میری فاطمہ نو ہی بلا لو، فاطمہ نو ہی بلا لو۔ فاطمہ نو بلایا گیا، انج میرے آقا علیہ السلام پانی چا اپنے ہاتھ پیوں پیوں کے چہرے پاک تے مل دینے پہ تے بیٹی ہے نا برداشت نہ کر پائیاں، فرماندیا نے واہ کر بابا اج میرے ابو جی کنے بے چین نے، اج میرے ابو جی کنے پریشان نے۔ آپ فرماندے نے فاطمہ پتر نہ پریشان ہو، آج دے بعد تیرے ابو دے سارے دکھ ہی مک جان گے، آج دے بعد تیرے ابو دے سارے دکھ دور ہو جان گے۔ پیارے پیغمبر علیہ السلام نال بیٹی گفتگو کر رہی ہے تے میرے آقا علیہ السلام فرماندے نے فاطمہ بیٹا بار کوئی ملن نہیں آیا، اللہ دی ملاقات واسطے لین آیا، آج مینو تینو جدائیاں پان واسطے آیا، آج عائشہ حفصہ تے میرے درمیان جدائیاں پان واسطے آیا۔ میرے آقا علیہ السلام اینج آسمانہ دی طرف ہاتھ اٹھایا تے فرماندے نے اللہم بالرفیق الاعلی۔ اماں جی فرماندیا نے ہاتھ نبی پاک
پاک دا ہولی ہولی زمین تے آنا شروع ہویا، یعنی نیچے آنا شروع ہویا۔ میں آپ دا ہاتھ مبارک پھڑ کے تے اپنے سینے نہ لگا لیا۔ میں سمجھ گئی کہ مصطفیٰ سانو دنیا تو رخصت ہو کے تے ساڈا ساتھ چھڈ گیا نے۔ میں سمجھ گئی فاطمہ یتیم ہو گئی ہے۔ میں سمجھ گئی بلال دے آقا دنیا تو رخصت فرما گئے نے۔ سوموار نو آقا دنیا تو رخصت فرمائے۔ منگل دا دن آپ دا جسد انور آپ دے حجرہ پاک دے اندر ہی پیارے ہے۔ جدوں ماں جی عائشہ فرما دیا نے مینوں اندازہ ہو گیا بلکہ یقین ہو گیا، مسجد نبوی کھچا کھچ صحابہ نہ پریے کہ اللہ دے نبی دی طبیعت خراب ہے۔ ماں جی عائشہ فرما دیا نے میں آپ دا سر مبارک اٹھا کے چار پائی تے رکھیا تے انج کھڑکی والا پردہ پیچھے ہٹایا تے مسجد نبوی آواز دے کے آندیا نے وے نبی دیو غلاموں تہاڈا نبی تانوں جدائیاں دے گیا ہے۔ نبی دیو صحابیوں صحابہ دیاں چیخاں نکل گئیاں، ڈیکراں نکل گئیاں، سسکیاں نال مسجد نبوی دے اندر عجیب کیفیت ہے۔ سیدہ فاطمہ روندیاں نے پئیاں، رو رو حضرت فاطمہ کہندی ابا جان پیارے، رو رو حضرت فاطمہ کہندی ابا جان پیارے، تواڈے باجوں میں کی کرساں، تواڈے باجوں ہن میں کی کرساں، آن پے دن پارے۔ ممبر اتے چڑھ کے کیڑا واز کلام سناسی، ہاتھ یتیماں دے سرو اتے پھیرے گا ہن کیڑا، سیدہ دیاں اکھاں برس رہیاں نے۔ پیارے پیغمبر علیہ السلام دنیا تو رخصت فرما گیا۔ حضرت ابو بکر صدیق دی ایک رہائش سی مقام سخ مدینے تو ذرا باہر نکل کے تھوڑے فاصلے تے سی۔ آج صبح اندازہ ہویا کہ نبی پاک دی طبیعت ذرا بہتر ہے تے سونے ہو میں ذرا کرونا پھیرا مارا ہوں، کنے دن ہو گیا نا میں گیا ہی نہیں تے حضور میں کرونا پھیرا مارا ہوں آپ دی، یعنی حضرت ابو بکر دی ایک بیوی مقام سخت رہندیاں سن تے نبی پاک نے اجازت دیتی، ہاں ابو بکر طبیعت میری اگے نہ بہتر ہے چلے جاؤ۔ ابو بکر کسے نے خبر دیتی، ابو بکر محبوب دنیا تو چلے گئے۔ آئے گھوڑے تے سوار نے، محبوب علیہ السلام آپ دے حجرہ پاک دے لاگے تے دروازے تے کھڑے ہو کے اجازت طلب کر دینے پہ تربیت جو مصطفیٰ نے فرمائی ہے، اندر آن دی اجازت طلب کر دینے تے کسے بول کے آکھیا پیاریا اجازتاں دین والا تے دنیا تے رہا ہی نہیں، کنہ کوئی اجازتاں لینیاں سن، آؤ اندر تشریف لے آؤ۔ میرے پاک نبی دے چہرہ پاک تے موٹی ایک یمنی چادر سی، ابو بکر نے محبوب دے چہرے تو کپڑا ہٹایا، میرے نبی دے پیشانی مبارک تے بوسہ دین دینے تے نال عرض کر دینے سونیا تیری زندگی بھی پاکے تیری موت بھی پاکے، محبوب اللہ تو انو کدی دوسری موت نہیں دیں گے،
تساں اللہ دے فیصلے نو قبول فرما لیا، یعنی رحمان دا فیصلہ اٹل ثابت ہو رہا۔ فرمایا انکا میتون و انہم میتون ثم ان